الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا وقال الله تبارك وتعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء
على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو اللہ ساری دنیا دا خالق ہے، مالک ہے، رازق و گنج بخش، رنج بخش، لجپال ہے، روزی رساں ہے، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، جس دی ذات صفات شان کمالات اندر نہ کوئی ثانی سی، نہ ہے نہ ہوئے گا انشاءاللہ، اور ان گنت لا تعداد بے حد و حساب صحرا ریگستان دی ریت دے ذرات نالو زیادہ اور بارش دے قطرات نالو زیادہ اللہ درود و سلام نازل فرمائے اس ہستی مبارک تے، اس ہستی عظیم تے کہ جنہ دے اس دنیا تے نبی بن کے آن دے نال بہاراں آ گئیاں، روشنائیاں مل گئیاں، جنہ دی وجہ تو بیٹیاں نو زندگی ملی، جنہ دی وجہ تو غلاماں نو انہاں دا حق ملیا، انسان نو انسان بننے دا شعور ملیا، انہاں دا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات، میں اس مالک دے کولو صدقے دل نے دعا گو ہاں، اللہ جیڑی آیت مبارکہ میں تواڈے گوش گزار کیتی ہے، اللہ اس دے تحت مینوں کتاب و سنت دے مطابق حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جس طرح نوکر دی جامعہ مسجد اندر جمع ہوئے ہیں، دعا ہے اللہ روز قیامت نبی پاک دے حوض تے اکٹھیاں فرمائے، اور آپ صلی اللہ علیہ وسلم دے خوشبودار ہتھاں چوں اللہ جامع کوثر نصیب فرمائے۔ حضرات، گزشتہ جمعے اندر اس بات دا اعلان کیتا سی کہ اج دے خطبے جمعہ دے اندر اپنے عقیدے دی اصلاح کرنی ہے، اپنا عقیدہ دنیا دے سامنے پیش کرنے کہ ساڈا عقیدہ کی ہے، کیونکہ عقیدہ ہی واحد بنیاد، واحد اساس ہے جدے اتے ہر عمل دی قبولیت واسطے اللہ نے انہوں شرط رکھے۔ ساڈا نظریہ، ساڈا عقیدہ اے وے افضل البشر بعد از انبیاء، انبیاء تو بعد اگر کوئی شان والا، مقام والا صحابی رسول ہے، اگر کوئی بندہ ہے وے او پیارے صدیق اکبر۔ انشاءاللہ ایسے مضمون تے گفتگو کرانگا، اس مالک دے کولو دعا ہے اللہ منو شرع صدر دے نال حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اول تو لے کے آخر تک سارے عظمت والے، سارے مقام والے، کسی بھی صحابی دے ایمان دے متعلق حضرات سانو حق حاصل نہیں اپنی رائے قائم کیتی جائے، کسی دے متعلق اسی کوئی بات کریے، سارے صحابہ نو اللہ نے مقام والا بنایا، سارے صحابہ نو اللہ نے شان والا بنایا۔ ہاں اگر اصحاب محمد دے وچوں کسے کولو کوئی چھوٹی غلطی ہو بھی جائے، یاد رکھو او غلطی اللہ نے، اصحاب محمد دی غلطی اللہ نے شریعت بنا دیتی۔ 23 سال گزارے میرے پاک پیغمبر نے نبوت تو بعد، اینا 23 سالاں دے اندر اللہ دے پاک پیغمبر نے اسلام دی سانو ہر طریقہ سکھا دیتا
زندگی گزارن دا ہر طریقہ سکھایا، وجہ کی یہ اصحاب محمد دی وجہ تو، کیونکہ میرے پاک پیغمبر دے کولو غلطی دا امکان کوئی نہیں، اللہ نے میرے پاک پیغمبر نو معصوم بنایا۔ اگر میرے پاک پیغمبر دے صحابہ کولو غلطی ہوندی ہے، وہ بھی اللہ نے سانو مسئلہ سمجھان اندر او دے اندر مصلحت رکھی۔ ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی نام کیے حضرت عبداللہ بن نعمان، غلطی ہو گئی، آ کے کہندے اللہ دے نبی میرے تے حد قائم کرو۔ میرے پاک پیغمبر فرماندے کی معاملہ بنے؟ کہندے میں شراب پی بیٹھا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے تے حد قائم کیتی جائے۔ ایک مرتبہ حد قائم ہوئی، دوسری مرتبہ دن گزرے، پھر شراب پی کے حبیب کبریا دے سامنے اپنے آپ نو پیش کیتا، اللہ دے نبی میرے تے حد قائم فرماؤ۔ 3 مرتبہ گزر گئے، چوتھی باری آئی، ایک صحابی رسول نے ویکھیا، صحابی رسول نے اپنی زبان نو جنبش دیتی، کہندے کیسی لعنت ہے اس بندے تے، 4 مرتبہ حد قائم کر، 4 مرتبہ ایدے تے حد لگائی گئی، پھر بھی گناہ تو باز نہیں آیا۔ میرے پاک پیغمبر نے صحابی رسول دی بات سنی، آپ فرماندے لا تلعنوہ، اے میرے صحابہ ایدے تے لعنت نہ کرو، بے شک انہیں 4 مرتبہ غلطی کی تھی، 4 مرتبہ ایدے تے حد قائم ہوئی، ایدے تے لعنت نہ کرو۔ او حضرات جنہیں گناہ کیتے اصحاب محمد نو اللہ دے فرمایا کہ ایدے دل دی کیفیت میں جاننا، ایدے دل اندر یا رب وس دے یا رب دے رسول دی محبت وس دی۔ او جنہیں غلطی کی تھی میرے پاک پیغمبر فرماندے لا تلعنوہ، ایدے تے لعنت نہ کرو۔ انہیں غلطی کی تھی، او دے لعنت نہیں، او جڑا صدیق اکبر حضرات جنہ شراب دے حلال ہون دے دن اندر زمانے جاہلیت اندر کدی شراب نہیں پیتی، او دے بارے اسی کیویں گستاخیاں کری۔ چند منٹ میں ایسے گزارشات کرنا، ائمہ کرام دا موقف کیے، حضرت امام مالک رحمت اللہ علیہ اصحاب محمد دے متعلق فرماندے ساڈے تو پہلے جڑے بزرگ سن نا، کانا سلف الصالح یعلم اولادہم حب ابا بکر و عمر، کہ ساڈے تو پہلے جڑے ساڈے بزرگ سن اپنی اولاد نو ابو بکر و عمر دی محبت انج سکھایا کردے سن، کما یعلمنا السورہ والسنہ، جویں قرآن دیا تلاوتاں سنائیاں جاندیاں، قرآن یاد کروایا جاندہ، اسی طرح ساڈے سلف صالحین اپنے بچیاں نو ابو بکر عمر دی محبت دے قصے سنایا کردے سن۔ میں پیغام کی دینا چاہنا، اصحاب محمد سارے افضل، سارے اعلیٰ، آج ایک ہستی دا تذکرہ کرنا چاہنا جنیاں شانہ اللہ نے بیان فرمائیاں۔ آو اللہ پاک دے کولو پیارے صدیق اکبر دی شان سننے آں، اللہ پاک دے قرآن نے اس بات دا اعلان فرمایا، اللہ پاک فرمان دے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین۔ اللہ پاک نے نبوت دا اور میرے پاک پیغمبر دے صحابہ صدیق دا تذکرہ فرمایا، اللہ پاک نے رشتہ جوڑ دیتا۔ اللہ پاک فرمان دے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبیین۔ سب تو پہلے اللہ پاک نے نبوت دا تذکرہ فرمایا، حضرات گرامی نبیین تو بعد اللہ پاک نے صدیقیت دا تذکرہ فرمایا۔ اللہ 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 دسنا کی چاہتے نے جتھے میرا پیغمبر ہوئے گا اتے صدیق بھی ہوئے گا۔ اگر میرے پاک پیغمبر اپنے گھر تو بعد مانڈیاں بازاراں اندر نے
صدیق میرے پاک پیغمبر دے نال نظر آن گے. اللہ اکبر کبیرہ. اگر میرے پاک پیغمبر مسجد اندر نظر آن دے, صدیق میرے پاک پیغمبر دے نال نظر آن دے. حضرات گرامی تو جو فرماؤ اللہ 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 وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. آؤ لوگوں میں دسدا جاواں حضرات گرامی کسے صحابی رسول نے ایمان لے آندا, میرے پاک پیغمبر دے معجزات نو ویکھیا. کسے میرے پاک پیغمبر دے ایمان حضرات گرامی چند نو دو ٹکڑے کردیاں ویکھیا, میرے پاک پیغمبر دے ایمان لے آیا. حضرات گرامی کسے انگلیاں وچوں پانی دے چشمے جاری ہوندے ویکھے. حضرات گرامی میرے پاک پیغمبر دی صداقت دا اعلان کیتا, میرے پاک پیغمبر دی رسالت دا اقرار کیتا. اللہ اللہ اللہ. حضرات گرامی کسے میرے پاک پیغمبر دے لعاب مبارک دا حضرات گرامی معجزہ ویکھیا, ایمان لے کے آ گیا. لیکن واہ صدیق تیری شان تو صدقے جاواں, تیرے مقام تو صدقے جاواں. حضرات گرامی پیارے صدیق مکے اندر موجود نہیں, اپنے گھر اندر آئے نا. حضرات گرامی لوگ کی کہندے اے صدیق جا اپنے محمد کو پوچھ کے آنا. محمد نے نبوت دا دعویٰ کر دیتے. محمد کہندے مینوں اللہ پاک نبوت عطا فرما دیتی. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی تو جو فرماؤ میں پیغام کی لے کے آیا ماں. پیارے صدیق میرے پاک پیغمبر دے کولے آئے, آ کے عرضاں کر دیا سونے کیا گل ٹھیک ہے جڑیاں گلاں لوکی پہ کر دے. میرے پاک پیغمبر فرماندے صدیق ہاں ہاں بالکل انجی گل ہے. اللہ پاک نے منو وحی عطا فرما دیتی. کیڑی وحی؟ اللہ پاک فرماندے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق. اے صدیق اکبر اللہ پاک نے منو اپنا نبی بنا لے, اللہ پاک نے منو اپنا برگزیدہ بنا لے. اللہ اللہ اللہ. پیارے صدیق نے کوئی چون نہیں کی تھی, کوئی چرا نہیں کی تھی. اسے ویرے میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان بن گیا. اسے واسطے اللہ پاک فرمان دے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اللہ فرماندے او صدیق کہ نے حضرات گرامی کوئی تصدیق حضرات گرامی کوئی بات اللہ کسے کو پوچھا گچھا نہیں او تہاڈا کی خیال ہے. حضرات گرامی میرے پاک پیغمبر تے اتنا یقین رکھن والے, میرے پاک پیغمبر دی صداقت آپ دی رسالت تے اتنا یقین رکھن والے. ایسے واسطے اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. ایک دن میرے پاک پیغمبر تشریف فرما, اللہ دا پیغام آ گیا. اللہ دا پیغام کی آئے اے سونے آجو اللہ تانوں آسمان تے بلا کے تہاڈی مہمان نوازی کرنا چاہتا ہے. سارا واقعہ قرآن نے بیان فرمایا. ہجے ابتدائی دور نے اسلام دے اللہ پاک دے قرآن نے اعلان فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اے سونے آجا اسی تیریاں مہمان نوازیاں کرنا چاہنے ہیں, اسی تینوں کو انعام دینا چاہنے ہیں.
اللہ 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 میرے پاک پیغمبر حضرت گرامی ام ہانی دے گھر وچوں اٹھے مسجد حرام تو مسجد اقصی تک گئے. یہ حضرت گرامی انبیاء نال ملاقاتاں ہو گئیاں, انبیاء دیاں حضرت گرامی امامتاں کروائیاں. میرے پاک پیغمبر پہلے آسمان تے گئے, پہلے آسمان تو دوسرے تیسرے چوتھے چھٹے ستویں آسمان تے سدرۃ المنتہا پہنچے. جنت جہنم دیاں سیراں کر کے اللہ پاک دے نال گفتگو کر کے ہم کلام ہو کے واپس آئے نا. اللہ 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 میرے پاک پیغمبر اپنے گھر اندر پہنچے نا. حضرت گرامی آ کے ام ہانی دے گھر اندر میرے پاک پیغمبر فرماندے اے ام ہانی اللہ پاک نے منو سیراں کروائیاں, اللہ پاک نے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیراں کروائیاں. میں سارے آسمان پھر کے آ گیا, جنت جہنم تے مناظر دیکھ کے آ گیا وا, سدرۃ المنتہا دیاں کاٹیاں ویکھ کے آ گیا وا. ام ہانی کہندیاں نے او اللہ والیو جدیاں گلاں نہ کریا جے, تہاڈی گل تے کسے یقین نہیں کرنا. پہلے لوگ تہاڈے خلاف بڑیاں بڑیاں باتاں کردے نے. اللہ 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 میرے پاک پیغمبر فرماندے او ام ہانی کوئی بھی نہ مننے لیکن مینوں یقین میرا صدیق مینوں من جائے گا. اگر کوئی بھی تصدیق نہ کرے میرا صدیق میرے تے میری گل نہ من جائے گا. اللہ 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 میرے پاک پیغمبر نے حضرت گرامی دنیا دے سامنے پیش کیتا. اور لوگوں میں راتوں رات اللہ پاک دے اسمان دی سیر کر کے آیا میں, جنت جہنم دے مناظر ویکھ کے آیا وا. ادھر مکے دے کافر حضرت گرامی لوکاں دے نال گلاں کردے چے میں گوئیاں کردے پھر دے, وہ کہندے ویکھو محمد بڑا سچا بندا پھر دے, ویکھو اپنے آپ نبی کہندے, اپنے آپ اللہ پاک دا رسول کہندے. اج جیڑی گل کردے دی گل منن اندر آندی کوئی نہیں. اللہ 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 حضرت گرامی پیارے سارے مکے دے کافر پیارے صدیق اکبر دے دربار اندر جا کے کھڑے ہو گئے. اے صدیق اکبر اے ابو بکر دس تے صحیح نہ تیرا نبی کیویں دیاں گلاں کردے, ویخنا تیرا نبی کیویں دیاں گلاں کر دے, تو بچپن او دے نال گزاریا, او دے نال کاروبار کردا رہے. اللہ سانو تے او دی گل دی سمجھ کوئی نہیں آندی, اونوں آپ ہی پوچھ لے. حضرات توجہ فرماؤ, میں نقطہ کی سمجھانا چاہنا. پیارے صدیق اکبر اللہ پاک نے لقب صدیق کیویں عطا فرمایا. اللہ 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 سارے پاک صدیق اکبر دے کول جا کے کہندے او صدیق اکبر اپنے نبی نو پوچھتے صحیح نہ کیویں دیاں گلاں کردے. کہندے میں راتوں رات مسجد اقصی تک سیراں کر کے آیا ہاں, جنت جہنم دے مناظر ویکھ کے آیا. اللہ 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 میرے پاک پیغمبر دی صداقت. پیارے صدیق اکبر فرماندے او آن والیو مینوں دسو تے صحیح نا تانوں دسیا کنے وے, اے گلاں تواڈے نال کیتیاں کنے نے. او کہندے آ دسنا سانوں کنے وے, تیرے نبی محمد نے دسے, تیرا محمد اپنی زبانوں اعلان پیا کر دے. اللہ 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 پیارے صدیق فرماندے اگر میرے نبی نے اپنی زبان وچوں اعلان کیتے پھر یاد رکھو نبی جھوٹا نہیں ہو سکدا, نبی دی گل اندر سچائی ہے. اللہ پاک دا قرآن اعلان پیا فرماندے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اگر میرے نبی نے اعلان کیتے پھر جاؤ میرے طرف اعلان ہے وے, نبی سچ بول دے. نبی اسمانہ تے گئے, نبی سارے ستے طبق پھر کے آ گیا. اللہ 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 حضرت گرامی توجہ فرماؤ, اینا باتاں دی وجہ تو اللہ پاک فرمان دے رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ. ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرے صحابہ کون بندے جیڑا آج کسے بیمار آدمی دی تیوارداری کر کے آئے. اصحاب محمد فرماندے اس محفل اندر اور بھی کبائر اصحاب موجود سن, کسے نے کوئی خان اندر جواب نہیں دیتا. صدیق اکبر فرماندے سونیا میں کر کے آیا. اللہ دے پاک پیغمبر فرماندے کون ہے جیڑا آج روزہ رکھ کے آئے. اصحاب محمد فرماندے ساڑے بھی جو ایک کوئی بندہ سی جیڑا ہاں اندر جواب دے رہے سی صدیق اکبر سا. اللہ دے نبی میں روزے دی حالت اندر. میرے پاک پیغمبر فرماندے کون ہے جیڑا اج کسے مسلمان دا جنازہ پڑھ کے آئے. اصحاب محمد فرماندے اسی سوچنے پہ ہاں. صدیق فرماندے سونیا میں جنازہ پڑھ کے آیا.
اللہ دے پاک پیغمبر فرما دے اے صدیق پریشان ہوندیاں لونا کوئی نہیں، میں محمد تینو جنت دیاں ضمانتاں دینا وا۔ او کون صدیق اور میرے پاک پیغمبر فرما دے اے صدیق اللہ پاک نمازی نو نماز والے رستے جنت داخل عطا فرمائے گا، اللہ روزے دار نو باب الریان وچوں داخلہ نصیب فرمائے گا، حضرات گرامی کسے نو اللہ پاک باب الزکات وچوں داخلے نصیب فرمائے گا۔ اللہ اللہ اے صدیق لیکن مینوں اینا یقین ہے اللہ پاک دے جنت دے 8 دروازے تینوں آوازاں مار رہے ہون گے، صدیق ساڈے وچوں لنگ کے جنتاں اندر چلا جا، اے صدیق ساڈے وچوں لنگ کے جنتاں اندر چلا جا۔ حضرات میں دعوت کی دینا چاہنا، صدیق جنت والے، عمر جنت والے، عثمان جنت والے، علی المرتضیٰ جنت والے۔ او کون صدیق؟ او صدیق دی شان دے کیا کہنے؟ حضرات توجہ فرماؤ، او صدیق دے متعلق میں دسنا کی چاہنا، سب تو پہلے ایمان لے کے آن والا صدیق۔ او کون صدیق؟ دنیا دے اتے سب تو پہلا مومن صدیق۔ او کون صدیق؟ ریاض الجنہ دی جگہ لے کے دین والا صدیق۔ او کون صدیق؟ او یاد رکھو حضرات غار اندر سب تو پہلے داخل ہون والا صدیق، غار چو سب تو پہلے نکلن والا صدیق۔ او کون صدیق؟ معبد دے خامے اندر پہنچن والا صدیق، قباء دے مقام تے جا کے پہلی اٹ رکھن والا صدیق۔ او کون صدیق؟ حضرات قباء دے مقام تے میرے پاک پیغمبر دے اتے صاحبان بنن والا صدیق۔ او کون صدیق؟ میرے پاک پیغمبر دے نال غزوہ بدر اندر کھڑا ہون والا صدیق۔ او کون صدیق؟ او یاد رکھو مدینے اندر سب تو پہلی ہجرت کرنے والا صدیق، حضرات گرامی صلح حدیبیہ دا مشورہ دین والا صدیق۔ او کون صدیق؟ عثمان بن عفان نو روانہ کروان والا صدیق۔ او کیڑی کیڑی شان سناواں، اللہ نے صدیق نو اعلیٰ بنایا، اللہ نے صدیق دا مقام بلند فرما دیتا۔ حضرات دن دی روشنی اندر شک ہو سکدے، سورج دی روشنی اندر شک ہو سکدے، لیکن صدیق دی صداقت اندر، صدیق دی امامت اندر، صدیق دی شہادت اندر کوئی شک نہیں کر سکدا۔ روزے روشن دی طرح آیائے۔ حضرات یاد رکھو جیڑا بندہ صدیق دی صداقت تے شک کر دے، اپنے ایمان تے شک کر دے، ایمان مکمل تاں ہوئے گا اگر صدیق نہ محبت کرے گا۔ اگر ایمان مکمل چاہنے صدیق نہ محبت کریا کر۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ سب تو پہلے تصدیق کنے کی تھی؟ والذی جاء بالصدق وصدق بہ۔ اور لوگوں میں دعوت کی دینا چاہنا، پیغام کی لے کے آیا ماں، محبت کریا کر صدیق اکبر نال۔ محبت کریں گا اللہ تیرے نصیب بلند کر دے گا، محبت کریں گا اللہ پاک تیری شان بلند کر دے گا۔ حضرات وہ بات یاد آ گئی، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ایک دن میں بڑا خوش ہویا، اللہ دے پاک پیغمبر فرماندے اے انس انکا مع من احببتا، تو قیامت والے دن او دن اٹھیں گا جدے نال تو محبت کرنے۔ پیارے انس فرماندے اللہ دے نبی فرمایا تے 3 ہستیاں نے جنہاں نال محبت کرنا، اللہ دے پاک پیغمبر فرماندے کون؟ پیارے انس فرماندے انا احب النبی و ابا بکر و عمر، میں نبی نہ محبت کرنا، عمر نہ محبت کرنا، صدیق اکبر نہ محبت کرنا۔ دیکھو انس دا ایمان کی یہ، ابو بکر بھی جنتی ہے، عمر بھی جنتی ہے، ابو بکر بھی جنت والا، عمر بھی جنت والا۔ پیارے انس نے سانو ایمان کی دیتے، عقیدہ کی دیتے، اپنے عقیدے دی اصلاح کر لو۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ ایک دن میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ نے اعلان کیتا مجاہدین کرام اپنے اپنے گھر وچوں چندہ لے کے آؤ. حضرات اصحاب محمد ایک دوسرے تو نہ سبقت لین دیاں کوششاں. پیارے عمر فرماندے آج تے میں صدیق نو اگے لنگن نہیں دینا, آج تو میں صدیق تو پہلے سارا مال اللہ دے پاک پیغمبر دے قدماں اندر نچھاور کر دینے. اللہ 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 میرے پاک پیغمبر انتظار پہ کر دے. ادھر عمر آ گئے. اللہ دے پاک پیغمبر فرماندے عمر دس کنا مال لے کے آئے. میرے پاک پیغمبر نو دس دے سونے اپنے گھر دے مال نو دو حصیاں اندر تقسیم کر کے ایک حصہ گھر چھڈ آیا وا, ایک حصہ تواڈے قدماں اندر نچھاور کر دیتے. ہن انتظار پہ کردے نے. اینی دیر نو صدیق اکبر آ گئے. میرے پاک پیغمبر فرماندے صدیق دسو نا کی لے کے آئے ہو, کی چھڑ کے آئے ہو. واہ صدیق تیری صداقت دے کیا کہنے, تیری شان دے کیا کہنے, تیرے مقام دے کیا کہنے. پیارے صدیق فرماندے گھر اندر روشنی کوئی نہیں سی. میں کنداں دے اوتے ہاتھ لا لا کے ویندا رہا. اگر کوئی برتن مل جائے, اگر کوئی شے مل جائے, میں سارا کچھ اتار کے نبی دے قدماں تے نچھاور کر دیاں. اے سونیا گھر اندر اللہ دی محبت چھوڑ کے آیا ماں, اللہ دے رسول دی محبت چھوڑ کے جو کچھ نظریہ ہے سارا کوئی تواڈے قدماں اندر نچھاور کر دیتا ہے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ. یاد رکھو صدیق چھینن والا نہیں, صدیق اسلام تے لٹان والے. اللہ بڑیاں بڑیاں باتاں کر دے. اسلام نے صدیق نے خلافت چھینی ہے. اور میرے دوستو اسلام نے جو صدیق اللہ نے عطا فرمایا, صدیق نے اپنی زندگی دا مقصد ہی صرف ایک رکھیے. اگر اپنے کو کوئی چیز موجود ہے اسلام دے رستے اندر خرچ کر دیتی جائے. حضرات اسلام اندر خرچ کرن دی وجہ تو اللہ شان عطا فرماندے. او میں دسنا کی جانا اللہ پاک فرماندے یرفع اللہ الذین آمنوا منکم. اللہ فرماندے علم دی وجہ تو اللہ پاک کچھ لوگاں نو بلندیاں عطا فرماندے نے. صدیق اندر علم ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرماندے پے نے. آپ فرماندے ہو میرے صحابہ مینوں دسو نا اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتے. اللہ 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 اگر وہ بندہ دنیا تے رہنا چاہے اللہ اس بندے نو دنیا دے تے رکھے گا. اگر بندہ اللہ پاک دے کول جانا چاہے اللہ پاک نے انہوں اختیار دیتے. اللہ اکبر کبیرہ. سارے اصحاب محمد سن دے پے نے, سوچ دے پے نے. ایک گٹھے پیارے صدیق اکبر بیٹھے روئی جا رہے نے. اصحاب محمد سوال کر دے اور صدیق کیوں رونا پیا؟ اللہ دے پاک پیغمبر نے جہنم دیاں باتاں تے نہیں کیتیاں, اللہ دے پاک پیغمبر نے قبر دیاں باتاں تے نہیں کیتیاں. اے صدیق کیڑی وجہ تو اتنا پریشان ہے؟ میرے پاک پیغمبر دے صحابی پیارے صدیق فرماندے او عمر تسی بھی بیٹھے ہو, عثمان تسی بھی بیٹھے ہو, تانوں پتہ نہیں اللہ دے پاک پیغمبر اپنے متعلق تے باتاں کر رہے نے. او کیڑا بندے جنہوں اللہ پاک نے اختیار دیتے دنیا اندر رہن دا, او کیڑا بندے جنہوں اللہ پاک نے اختیار دیتا اپنے کول جان دا. اللہ اکبر کبیرہ. پیارے صدیق فرماندے اللہ دے پاک پیغمبر سانو اشارہ پہ کر دینے دین مکمل ہو گیا, میرا دنیا تو جان دا ویلا آ گیا. آؤ لوگوں میں دسنا کی جانا پیغام کی لے کے آیا ماں. صدیق اکبر علم دے لحاظ نہ سب تو اعلیٰ نے, صحابت دے لحاظ نہ سب تو اعلیٰ نے. اللہ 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 پاک فرماندے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. او ویلا یاد آیا تھوڑے جے صحابہ نے اللہ دے پاک پیغمبر دا ہجرت دا ویلا آیا. اللہ دے پاک پیغمبر فرماندے چلو اصحاب محمد مدینے کی طرف ہجرت کر جائیے. حضرات بات مختصر کردہ جاواں. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی منجی اپنی چار پائی دے اوتے اپنے صحابی پیارے علی نو بٹھا دیتا, لٹا دیتا. اے سونیا صبح جدوں پہنچو گے لوکاں دی امانتاں واپس کر دے آیا جے. اللہ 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 پاک نے سارا نقشہ قرآن اندر بیان فرمایا. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ
الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین۔ میرے پاک پیغمبر نے اپنے نال صحابی صدیق اکبر نو لے لیا۔ اللہ واللہ اللہ حضرات گرامی پیچھے تاک بندر مکے دے کافر، پیچھے تاک بندر ابو جہل دا لشکر، پیچھے تاک بندر حضرات گرامی مکے دے وڈے وڈے چودھری، جاؤ جا کے نبی پاک نو پڑھ کے لے آؤ، جڑا محمد نو قتل کر کے لے آئے گا، جڑا محمد دا سر لے کے آئے گا، ان اونٹاں دیا کوڑیاں حضرات گرامی اونٹاں دے انعام اندر اونٹ دیتے جان گے، گھوڑے دیتے جان گے۔ اللہ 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 پیارے صدیق اکبر نے میرے پاک پیغمبر نہ لے لیا۔ سونیا پریشان ہو دیا لوڑا کوئی نہیں، اللہ کدی سانو ضائع نہیں کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ، رستے اندر اگے ویکھیا ایک غار نظر آئی، پیچھے دشمناں دیاں فوجاں نظر آئیاں۔ پیارے صدیق اکبر فرماندے سونیا ٹھہر جاؤ، انتظار کرو، میں آپ جا کے ویکھ کیوں نہ کدے خواب غار اندر کوئی موزی چیز تے نہیں بیٹھی نا۔ میرے پاک پیغمبر باہر انتظاراں پہ کر دے۔ پیارے صدیق اکبر اندر گئے، حضرات گرامی غار اندر سوراخ نظر آئے، اپنی چادر پھاڑ کے سارے سوراخ بند کر دیتے، صرف دو سوراخ رہ گئے، انہاں دے اپنی ایڑی رکھ دیتی، آپ اجازتاں دیتیاں، سونیا اندر تشریف لے آؤ۔ میرے پاک پیغمبر دا جسم حضرات تھکاوٹ دے نال پریشان، صدیق اکبر نے اپنی گود اندر میرے پاک پیغمبر دا سر رکھیا۔ حضرات میرے پاک پیغمبر دے آپ نے صدیق اکبر دی گود اندر سر رکھیا، آپ نیند دی آغوش اندر چلے گئے۔ حضرات گرامی توجہ فرماؤ، پیارے صدیق اکبر دوواں سوراخاں تے اپنیاں اڈیاں رکھیاں نے، او سوراخ وچوں بھی سب ڈنگ مار دے، دوسرے سوراخ وچوں بھی سب ڈنگ مار دے۔ اللہ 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 اپنے آپ تے ضبط کیتے، اپنے آپ تے کنٹرول کیتے، اپنے جسم نو جنبش نہیں دیتی، اپنے جسم نو حرکت نہیں دیتی۔ اگر میں اپنے جسم نو حرکت دیواں گا، نبی دی نیند خراب ہو جائے گی، نبی دا سکون برباد ہو جائے گا۔ صدیق اکبر نے اپنے آپ تے ضبط کیتا، اپنے آپ تے کنٹرول کیتا۔ آخر حضرات گرام اکھیاں چوں ایک گرما گرم حضرات گرامی گرم آنسو میرے پاک پیغمبر دے چہرے تے ڈگ گیا۔ پیارے صدیق اکبر دیاں اکھیاں چوں آنسو ڈگ گیا، میرے پاک پیغمبر دیاں اکھیاں کھلیاں۔ آپ فرماندے صدیق کیوں پریشان ہے، اے صدیق کیوں پریشان ہے؟ اللہ پاک نے نقشہ قرآن اندر بیان فرمایا، الا تنصروہ فقد نصرہ الذین اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وایدہ بجنود لم تروها وجعل کلمۃ الذین کفروا السفلی وکلمۃ اللہ ہی العلیٰ واللہ عزیز حکیم۔ میرے پاک پیغمبر اٹھے، آپ نے اپنے لعاب مبارک لگائے، نکالیا صدیق اکبر دی اڈیاں تے لگا دیتا۔ اللہ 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 صدیق اکبر فرماندے جدوں میرے پاک پیغمبر دا لعاب میریاں اڈیاں تے لگا، پتہ ہی نہیں چلیا درداں کدھر گئیاں نے۔ اے محبت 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 لوگوں محبت کریا کرو صدیق اکبر نال۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ حضرات توجہ فرماؤ، ادھر نبی موسیٰ یاد آئے جڑے چوں پشتاں تو نبی نے اللہ نے اینا مقام عطا فرما دیتا۔ ادھر ویکھو صدیق اکبر جڑے چوں پشتاں تو صحابی نے، آپ صحابی، بیٹا صحابی، باپ صحابی، حضرات پوتا صحابی، چواں پشتاں تو صحابی رسول نے، حضرات جنہوں نے اللہ نے قدم قدم تے جنتاں دیاں بشارتاں سنائیاں، انہاں دے خلاف اسی کیویں باتاں کر سکنے ہاں؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء۔ میرا ایمان اے وے انبیاء تو بعد اگر سب تو زیادہ کوئی مقام والا ہے وہ صدیق اکبر ہے۔
دنیا دے اندر کوئی بندہ صدیق اکبر دی شان دا مقابلہ نہیں کر سکدا۔ حضرات گرامی شانہ میں نہیں دتیاں، یہ شانہ تو نہیں دتیاں، یہ شانہ اللہ پاک دے قرآن نے دتیاں۔ دنیا دا کوئی فرد و بشر صدیق دا مقابلہ نہیں کر سکدا، دنیا دا کوئی فرد و بشر حضرات گرامی صدیق دے سامنے کھڑا نہیں ہو سکدا۔ شانہ اللہ پاک نے عطا فرمائیاں۔ اللہ میرا تے ایمان ہے وے دنیا دے اندر کوئی نوری ایسا نہیں، دنیا دے اندر کوئی ناری ایسا نہیں، کوئی فرشتہ ایسا نہیں، کوئی جن ایسا نہیں جہاں صدیق دی صداقت دا حضرت صدیق دا مقابلہ کر سکے۔ اللہ نے صدیق دی خلافت، صدیق دی صداقت کل بھی چمک دی سی، آج بھی چمک دی ہے، قیامت تک جنت اندر بھی چمک دی رہے گی۔ اللہ نے مقام عطا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ صرف پیغام درس ایوے صحابی کوئی بھی ہوئے، فاروق صدیق اکبر، فاروق اعظم، پیارے عثمان، پیارے علی، حسنین کریمین، کوئی بھی صحابی اونی دیر بندے دا ایمان مکمل نہیں جنی دیر تک بندہ اونا نہ محبت نہ کرے۔ اگر اصحاب محمد کو کوئی غلطی ہوندی ہے وہ بھی دین نو نافذ کرنے واسطے، اللہ نے میرے پاک پیغمبر دے صحابہ دیا غلطیاں نو معاف فرما دیتے، اور دنیا دے کسے بندے نو اللہ نے حق نہیں دیتا کہ اصحاب محمد دیا غلطیاں کڑیاں جان۔ جو اللہ نے فرما دیتے رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ، اللہ دی جماعت ہے۔ اللہ دی جماعت کدی ناکام نہیں ہویا کر دی، اللہ دی جماعت کدی جھوٹی نہیں ہویا کر دی۔ وہ قطن نفرتاں نہ پھیلایا کر۔ صدیق محبت کر دے علی نل، علی محبت کر دے صدیق نل، محبت کر دے علی معاویہ نل، معاویہ محبت کر دے حسن و حسین نل، حسن و حسین محبت کر دے صدیق اکبر نل۔ حضرات یاد رکھو انہاں دا ایمان اے وے او آپس اندر محبت دا درس دے دے۔ آج اسی لڑنے ہاں، ایک دوسرے نہ جھگڑنے ہاں، صدیق اکبر دی وجہ تو، علی المرتضیٰ دی خلافت دی وجہ تو او شانہ اللہ نے عطا فرمائیاں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحین۔ آؤ لوگوں آخری بات کر کے اپنی بات نو ختم کر دا جاواں۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی حضرت گرامی مرض الموت اندر مبتلا، میرے پاک پیغمبر نو اپنی بیماری تو 15 دن پہلے بخار آیا۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بیمار اندر حضرت گرامی افاقہ نہیں پیا ہوندا۔ اللہ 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 اصحاب محمد انتظاراں کردے رہندے کہ دو میرے پاس ساڈے پاک پیغمبر تشریف لیان، سانو نمازاں پڑھا دین۔ میرے پاک پیغمبر بی بی عائشہ کو پوچھ دے اگر صحابہ نماز پڑھ لئیے کہ نہیں، اما عائشہ فرماندی حج انتظار اندر نے۔ میرے پاک پیغمبر فرماندے مرو ابا بکرن ولیصلی بالناس، اور عائشہ جاؤ ابو بکر نو کہو اور نماز پڑھائے، جاؤ ابو بکر نو کہو مومنہ دا امام بن جائے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا ینبغی لقوم فیہم ابو بکر ان یؤمہم غیرہ، اس کسی قوم واسطے لائق نہیں، کسی قوم دے واسطے بھی لائق نہیں اگر اس قوم دے اندر اگر ابو بکر موجود ہون، کسی ہور نو اپنا امام بنا لین۔ لا ینبغی لقوم فیہم ابو بکر ان یؤمہم غیرہ، میرے پاک پیغمبر فرماندے کسی قوم دے واسطے بھی لائق نہیں اگر انہاں دے اندر صدیق اکبر جیسا امام موجود ہوئے، اور صدیق اکبر نو چھوڑ کے
کسی ہور نو اپنا امام بنا لین. آؤ لوگوں میں اپنی آپ بات نو آخر ختم کردہ جاواں. اللہ اکبر کبیرہ. میرے پاک پیغمبر فرماندے مرو ابا بکرن فلیصلی بالناس. ابو بکر نو حکم دو اور لوکاں نو نماز پڑھائے, لوکاں نو نماز پڑھائے. اللہ اکبر کبیرہ. آؤ لوگوں میرے پاک پیغمبر دی زندگی دے آخری ایام نے. اللہ اکبر کبیرہ. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرات گرامی اپنی بیماری تو 15 دن وفات تو 15 دن پہلے بیمار ہوئے. صدیق اکبر بھی اپنی وفات تو 15 دن پہلے بیمار ہوئے. اللہ اللہ اللہ. میرے پاک پیغمبر وفات تو پہلے 2 مہینے پہلے میرے پاک پیغمبر نو زہر دیتا گیا. میرے پاک پیغمبر دے صحابی صدیق نو بھی زہر دیتا گیا. اللہ اللہ اللہ. زہر گوشت اندر میرے پاک پیغمبر نو دیتا گیا, صدیق نو بھی گوشت اندر زہر دیتا گیا. حضرات گرامی اس وقت جڑے صحابہ سن انہاں وچوں ایک صحابی میرے پاک پیغمبر دا حضرات گرامی شہید ہو گیا. صدیق دا بھی ایک ساتھی شہید ہو گیا. اللہ اللہ اللہ. میرے پاک پیغمبر دی وفات پیر نو ہی سوموار والے دن ہوئی. صدیق اکبر دی وفات بھی سوموار والے دن ہوئی. میرے پاک پیغمبر دی وفات ہوئی. آپ دا سر مبارک بی بی عائشہ دی گود اندر ہے. اور یاد رکھو میرے پاک پیغمبر دے صحابی خلیفہ اول صدیق اکبر جو آپ دی وفات ہوئی آپ دا سر مبارک بھی بی بی عائشہ دی گود اندر. اللہ اکبر کبیرہ. میرے پاک پیغمبر نے حضرات گرامی وفات تو پہلے مسواک منگی. میرے پاک پیغمبر دے صحابی صدیق اکبر نے بھی مسواک منگی. میرے پاک پیغمبر نے مسواکاں منگیاں. حضرات گرامی مسواک سخت ہے. آپ فرماندے مسواک نو نرم کر کے لے آؤ. میرے پاک پیغمبر دے صحابی صدیق اکبر نے بھی مسواک نرم کروائی. اللہ اللہ اللہ. اور یاد رکھو نا میرے پاک پیغمبر دی مسواک بی بی عائشہ نے نرم کی تھی. صدیق اکبر دی مسواک بھی بی بی میرے پاک پیغمبر صدیق اکبر دی مسواک بھی بی بی عائشہ نے نرم فرمائی. اللہ اکبر کبیرہ. آؤ لوگوں میں دعوت کی دینا چاہنا پیغام کی لے کے آیا ہوں. میرے پاک پیغمبر دی عمر 63 سال, صدیق اکبر دی عمر بھی 63 سال. اور یاد رکھو جس جگہ تے میرے پاک پیغمبر دی وفات ہوئی اس جگہ تے صدیق اکبر دی وفات ہوئی. جیڑی 4 پہیا میرے پاک پیغمبر واسطے استعمال ہوئی وہی 4 پہی صدیق اکبر واسطے استعمال ہوئی. اللہ اکبر کبیرہ. اور یاد رکھو جیڑی چادر میرے پاک پیغمبر واسطے استعمال ہوئی وہی چادر صدیق اکبر واسطے استعمال ہوئی. اللہ اکبر کبیرہ. میں تے کہنا دنیا اندر میرے پاک پیغمبر صدیق اکبر دے نال رہیا. دنیا اندر میرے پاک پیغمبر منڈیاں بازاراں اندر صدیق اکبر دے نال رہے. حضرات گرامی قبر اندر جتھے میرے پاک پیغمبر لیٹے نے اوتھے صدیق اکبر لیٹے نے. حضرات گرامی قیامت والے دن اللہ پاک سب تو پہلے میرے پاک پیغمبر نو روزے پاک وچوں اٹھائے گا. او کیڑا روزہ جنوں اللہ پاک فرماندے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اللہ پاک نے جنت دا ٹکڑا بنا دیتے. اور صدیق نو گالیاں دینے, صدیق نو بکواس کرنے. سنی شیعہ پائی پائی میں کیویں من لواں. حضرات گرامی میرے دوست اونی دیر تک تیری نماز مکمل نہیں ہوندی جنی دیر تک تو صدیق اکبر نو نماز اندر گالیاں نہ دے لویں. میں کیویں تینوں اپنا بھائی مان لواں. اونی دیر تک تیری نماز قبول نہیں ہوندی جنی دیر تک فاروق اعظم نو گالیاں نہ دے لویں, جنی دیر تک امیر معاویہ نو ابو ہریرہ نو گالیاں نہ دے لویں. اور یاد رکھ مقام اللہ پاک نے عطا فرمایا میرے پاک پیغمبر روزے وچ اٹھن گے. اور یاد رکھو جنت وچ اٹھن والا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار. پہلے میرے پاک پیغمبر اٹھن گے, پھر صدیق اکبر اٹھن گے. حضرات گرامی حوض پاک تے میرے پاک پیغمبر کھڑے ہون گے, نال صدیق اکبر کھڑے ہون گے. میں تے کیا کرنا وا حضرات گرامی ساری دنیا دیاں قوماں آدم تو لے کے عیسیٰ تک ساری قوماں جنت دے باہر انتظار پیاں کر دیاں نے. میرا نبی صدیق نو لے کے جنتاں اندر چلا جائے گا. ماں اس واسطے اللہ پاک فرماندے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ. میں دعوت کی دینا چاہنا حضرات گرامی اگر کوئی کہے صدیق دے متعلق باتاں کرے حضرات انجی ہے جی میں سورج دی طرف منہ کر کے سورج نہ نفرت دا انتظار کرنے. حضرات سورج دی طرف منہ کر کے آسمان دی طرف منہ کر کے وہ تے تھکنا وہ سارا حضرات گند اپنے آپ تے آؤندے. میں پیغام کی دینا چاہنا صدیق دی صداقت نو من جاؤ, صدیق دی شرافت نو من جاؤ, صدیق دی صحابت نو من جاؤ. اگر دنیا تے عزت چاہندے ہو, اگر چاہندے ہو کل نبی پاک دا ساتھ مل جائے, محبت کرو صدیق نال,
اس ایمان دا کوئی فائدہ نہیں جس ایمان اندر حضرت صدیق اکبر نہ بغض رکھیا جائے، اس ایمان دا کوئی فائدہ نہیں جدے اندر حضرت گرامی فاروق بغض رکھیا جائے، حیدر کرار نہ بغض رکھیا جائے، عثمان نہ بغض رکھیا جائے، او ایمان ایمان ہی نہیں، ایمان مکمل دا ہوندے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اے سونیا تیری امت دا ایمان تا مکمل ہوئے گا اگر نبی پاک دے صحابہ دے مطابق ہوئے گا۔ قطن تقسیمہ نہ کریا کر کہ صدیق اکبر نے چھین لئی، اللہ نے عطا فرمائی لا ينبغي لقوم فيهم ابو بکر ان يؤمهم غیرہ۔ اور لوگوں میں دعوت کی دینا چاہنا، پیغام کی لے کے آیا ماں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشہداء والصالحین۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میں اپنی امت دے سارے لوگاں دے احسان اتار دیتے، لیکن صدیق تیرے احسان ایسے نے، تیری دینی احسان ایسے، دنیاوی احسان ایسے نے، میں محمد تیرے احسان اتار ہی نہیں سکتا۔ اور میں کہنا صدیق دے خاندان نو اللہ نے نبی پاک دی نوکری واسطے پیدا فرمائے۔ اگر میرے پاک پیغمبر دے گھر اندر ویکھیا جائے صدیق دی بیٹی ہے، میرے پاک پیغمبر دے گھر اندر ویکھیا جائے فاروق دی بیٹی ہے، کیوں نفرتاں کر دے ہو؟ امن دا پیغام دے ہو۔ اور یاد رکھو اگر صدیق اکبر دی حضرات شان اندر کوئی انگلی اٹھائے گا، میں اگر کوئی کہے فرقہ واریت پھیلان دے، میں اعلان کرنا بے بانگ دوہل اعلان کرنا، کوئی پرواہ نہیں۔ اگر کوئی صدیق اکبر دی طرف انگلی اٹھائے گا انگلی توڑ دیتی جائے گی۔ اگر صدیق اکبر دی حضرات اونا دی شان اندر گستاخی کرنے والی کوئی زبان جنبش اندر آئے گی، حرکت اندر آئے گی، زبان گدی تو کھینچ لی جائے گی، حضرات مسل دیتی جائے گی۔ میں کہنا دنیا دے سارے امام مل جان، دنیا دے سارے لوگ مل جان، صدیق اکبر دے پیران دی جتی دے خاک دے برابر بھی نہیں بنے۔ اللہ نے شان عطا فرمائی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ میں اس مالک دو کولو دعا گو ہم اللہ جو کچھ میں فقیر غریب عاجز نادان نے سنایا، اللہ مینوں توانو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ صحابہ دا سچا حبدار تابعہ دار بنائے، اللہ صدیق اکبر دی شان واسطے مر مٹن والا بنائے، اللہ اصحاب محمد دی سپاہی عطا فرمائے، اونا دی نگرانی کرنے والا بنائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ وَآخِرُ دَعْوَايَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔